رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وبناته وإترته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. صلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا خاتم النبيين. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود شریف نبی کریم رؤوف الرحیم تاجدار انبیاء سردار انبیاء زینت الانبیاء صدر بزم کائنات نور کائنات اصل کائنات جانے جہان کائنات باعث تخلیق کائنات شب اسراد دولا حضور کریم آقا علیہ الصلوۃ والتسلیم دی پاک بارگاہ دے اندر عاجزانہ ہدیتاً تحفتاً درود و سلام عرض کرن تو بعد میرے واجب الاحترام معزز و محترم قابل صد احترام عزت مآب سامعین و ناظرین برادران اسلام میرے بھائیو دوستو بزرگو تمام تعریفاں عبادتہ سجدے دے لائق صرف ایک کوئی ذات ہے وہ وحدہ لا شریک دی ذات پاک ہے. درود لامحدود پاک محبوب علیہ الصلوۃ والتسلیم دی پاک بارگاہ دے اندر برادران اسلام میرے بھائیو دوستو بزرگو قرآن مجید فرقان حمید دی سورہ فجر 30واں پارہ ہے اور اس دی آخری آیت تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے. اس دے اندر خوش نصیب اطمینان والے نفس بندہ مومن دا جو آخری وقت ہوندہ ہے اس وقت جو اللہ تعالیٰ اپنے بندے دے بارے فرماندہ ہے اس دا اظہار کیا جا رہا ہے کہ یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والے نفس اے اطمینان والی جان. قرآن مجید دے اندر جان یا نفس دیاں کئی قسمہ بیان کیتیاں گئیاں نے. نفس لوامہ بھی ہے، نفس امارہ بھی ہے، نفس مطمئنہ بھی ہے. اتھے اطمینان والی جان دا ذکر کیتا جا رہا ہے کہ یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والی جان ارجی آجا لوٹا کدھر الی رب کے اپنے پالنے والے کی طرف. رب کا مطلب پالنے والا. ارجی الی رب کے اپنے پالنے والے کی طرف آجا. کس حالت میں آجا؟ راضیت مردیہ کہ تو ہم پر راضی ہم تجھ پر راضی. اے اطمینان والی جان تو اس حالت میں ساڑی طرف آ کہ تو ساڑے تے راضی اسی تیرے تے راضی. جیڑی اطمینان والی جان ہے
وہ مومن کی ہے۔ مومن اپنے رب نو دیکھے بغیر اس نو ایک ماندا ہے، اس دی وحدانیت تے ایمان رکھدا ہے، پھر اللہ دے احکامات دے اتے عمل کردا ہے، فرائض و واجبات دی پابندی کردا ہے، اسلام دی خاطر ہر دکھ نو برداشت کردا ہے، تکلیف نو برداشت کردا ہے، تو پھر ایسے مومن نو اللہ اے فرما رہے ہیں۔ پھر اس دے میں اس حوالے دے نال پہلے بھی کئی دفعہ گفتگو کی تھی، کئی ہور حوالے دے نال۔ اج ایک ہور موضوع، ایک عظیم ہستی دا اسی ذکر کرنا ہے، تو اس واسطے اس آیت نو موضوع سخن بنایا ہے کہ اللہ فرما رہے ہیں کہ اے اطمینان والی جان، ارجعی الی ربک، اپنے پالنے والے کی طرف آ جا، اس حالت میں کہ تو اللہ پر راضی، اپنے رب پر راضی، رب تجھ پر راضی۔ تو پھر جدو ساڑی طرف آمدہ تے اسی تینوں کلیاں رکھاں دے نہیں، آمدہ تے اسی کی کران دے؟ فرمایا فَدْخُلِی فِی عِبَادِی، جدو ساڑی طرف آن تک کی طریقہ ہے، پہلے میرے بندیاں وچ داخل ہو، میرے بندوں میں داخل ہو، فَدْخُلِی فِی عِبَادِی وَادْخُلِی جنتی، پھر میری جنت میں داخل ہو جاؤ، میرے بندوں میں شامل ہو۔ تو سارے بندے نہیں، جڑے اس دے خاص بندے نے۔ اے آیت جڑی ہے نا، اس دے بارے مفسرین نے لکھا ہے کہ اس دا شان نزول، بیک گراؤنڈ اس دی جڑی ہے وہ اے وے کہ اے آیت حضرت امیر حمزہ، حضرت عمار، حضرت بلال، سلمان، اے اونا دے حق وچ میرے رب نے نازل کی ہے کہ انہوں نے دکھ بڑے برداشت کیتے ہیں، تے جڑا بھی قیامت تک واسطے رہندی دنیا تک اسلام دین دی خاطر دکھ برداشت کرے دا، ان دے واسطے پیغام ہے کہ تو جدو ساڑی خاطر سب کچھ برداشت کر رہے ہیں، ان دا مطلب تو ساڑے تے راضی ہیں، ساڑے نال پیار کرنا ہے، تے اسی تیرے نال پیار کرنے ہیں، تے تو ساڑے نیک بندیاں میں شامل ہو، داخل ہو، اور پھر ویکھ اسی تینوں جنت دے انعامات عطا فرمانے ہیں۔ حضرت جس ہستی دا اج ذکر کرنا ہے، انہوں بڑے بڑے جلیل القدر صحابہ اپنا سردار کہندے سن۔ حضرت فاروق اعظم رضی اللہ عنہ جیسی ہستی اپنا سردار کہندی سی، اور جنہ دے بارے چ میرے آقا علیہ الصلوۃ والتسلیم اور قرآن مجید دی ایک اور آیت ہے، جدو یہ غلام قسم دے لوگ، ماڑے لوگ میرے آقا دی بارگاہ چ بیٹھنا، تے ایک دن بیٹھے تے کافراں دے سردار آئے، تو وہ کہنے لگے اچھا اگر اینا ماڑیاں تواڈے کول بہنا ہے نا، سرکار نو مخاطب ہو کے کہنے لگے، تو پھر اسی نہیں تواڈے کول آنا، اسی نہیں تواڈے تے ایمان لے کے آنا۔ تے رب نو انہاں دی گل چنگی نہ لگی، قرآن چ ولا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجہہ، سنیا یہ ایویں بک بک کردے نے، تسی اپنا چہرہ اینا اپنے ماڑیاں غلاماں تو پھیرنا نہیں۔ یہ جڑے رب دے تمنا دے اندر یریدون وجہہ، اللہ تعالیٰ نے انہاں دی شان بیان کی تھی، اور انہاں وچوں ایک ہستی دا نام جنہوں نے دنیا کائنات حضرت بلال، سیدنا بلال کہندے نے، جن کے والد کا نام رباح ہے، جن کی والدہ کا نام حمامہ ہے، اور سیرت نگار لکھ دے نے کہ ابراہا جڑا ہاتھیاں دا لشکر لے کے آیا سی، اللہ نے اس نو ذلیل و رسوا کیتا، ان دی قریبی عزیزہ اس دی بہن دے بیٹے نے حضرت بلال، سیدنا بلال رضی اللہ تعالی عنہ، آپ دے اسلام لے آن دے اتے بہت سارے واقعات نے،
सीरत निगारा ने लिखे ने, कई वाक़यात लिखे ने, और अगर उन्होंने वाक़यात नूं ही बयान किया जाए तो यह जुमा की अगला जुमा कई जुमे गुजर सकते हैं। मगर मैं मुख्तसर खुलासा तन रखना इतनी बात चाहना। कई सीरत निगारा ने लिखा कि एक हवेली दे अंदरों रोन की आवाज़ आई, महबूब अलैहि सलाम गुजरे, देखा अंदरों किसी दे रोन की आवाज़ आई, दरवाजे ते दस्तक दी, अंदरों जड़ा रो रहा सी, हाय वाय कर रहा सी, उन्हें देखा कि ये जिंदगी विच ऐसा अंदाज मैं पहले नहीं सुनिया, दरवाज़ा खटखटान दा, दस्तक देन दा ये अंदाज पहले कभी नहीं देखा सुनिया, ते कोई आम नहीं लगता। बड़ी मुश्किल अपने आप नूं घसीटदा होया, शिद्दत दा बुखार है, उठ नहीं सकता, बड़ी मुश्किल हवेली दे दरवाजे ते पहुंचा, कुंडा खोलिया, जिवें खोलिया अज तो पहले एडा सोहना वेख्या ही नहीं सी। गुलाम इब्ने गुलाम, गुलाम इब्ने गुलाम सी हजरत बेलाल। पूछा रोन वालिया क्यों इतने दर्द नाल रो रहे हैं? क्या मेरा होया जू कोई ना, उमैया दा गुलाम आ ते वो ड्यूटी ला गया है, ते अगर शाम तक मैं ये दाने न पीए, चक्की न चलाई, तो ये मैनू बड़ा मारेगा, मैनू शिद्दत दा बुखार है, मैं ना उठ सकना ना बैठ सकना। सरकार उन्होंने नहीं पता कि ये रब दा महबूब है, रब दा हबीब है, नबी आखिरुज़्ज़मा है। हज़रत बिलाल नू अजे कोई नहीं पता। सरकार ने फरमाया क्यों परेशान हो गया, तू आराम कर ते तेरी चक्की अज मैं चलावांगा। सरकार चक्की चलान लग पे। दिखन वालियां ने ते बड़ा कुछ लिखा है कि सरकार दा इशारा आया ते चक्की अपने आप चलती पई है। ते जिबरील भी आ गए, सोने असी खादम किस वास्ते हैं? फरमाया ये नहीं कि कोई चक्की चला नहीं सकता, मैं एक चक्की दी तरफ तवज्जो की, चक्की फिर रही है, तो सिर्फ चक्की नहीं, मैं तो किसी का इस्लाम वास्ते दिल फेरदा पिया, मैं तो इस्लाम का मुअज्जन ते बांगा लभदा पिया। बड़ियां गल्लां ने। एक जगह ते ये भी लिखा है कि सरकार ने लोगों को पैगाम दिता, लोगो मेरे अल्लाह नू एक मान लवो, किसी अरबी नू किसी अजमी दे उत्ते कोई फजीलत नहीं जे, किसी अजमी नू किसी अरबी ते कोई फजीलत नहीं जे। मेरा अल्लाह एक है, वहदहू ला शरीक है। माड़ियां ते जुल्म ना करया करो, गरीबां ते उत्ते जड़ा तरस करया करो, उन्हां नाल प्यार करया करो। हज़रत बिलाल कहते ने अज तो पहले ये गल्लां सोहणियां ते मिठियां ते गरीबां दी कोई मदद ते गरीबां दी हमायत करन वाला अज तो पहले सुनिया ही कोई नहीं सी, वेख्या ही कोई नहीं सी। ते जदों ये गल्लां सोहणे ने कीतियां ते काफर आ गए, किसी ने इधरों पत्थर मारिया, किसी ने इधरों आप नूं जो है मारिया, किसी ने कुछ किया, किसी ने कुछ किया, ते कल्ला मैं ही आप दे उत्ते आंसू बहान वाला सा कि यार ये कौन है, गल भी बड़ी सोहनी करदा पिया ते सारे जालम इन्हां नूं मारदे पए ने। ते वो मार मार के अपनी खबासत का इजहार कर रहे सन, जुल्म तशद्दद करते पे सन। एक वेला आया, सरकार जदों जान लगे तो अगे वध के मैं अर्ज किया, सोनिया कोई मदद तो नहीं कर सकता, मगर तुहाडे इस दर्द के अंदर जिहड़े मेरे आंसू गिरे ने ना, ये नजराना तोहफा पेश करना, होर तो मैं कुछ कर नहीं सकता। तकलीफ मैनू बड़ी हुई है कि जो इन्हां ने तुहानू दुख दिता है ते मारिया है। इस तरीके दी कई रिवायात ने। बहरहाल मुख्तसर है कि मेरे आका दी अदा वेखी, सरकार दा पैगाम सुनिया, आप दे दिल विच एक खुदा वहदहू ला शरीक रब्बुल आलमीन दी मोहब्बत जाग पई। ते जदों मोहब्बत जाग पई, सरकार कोलों जामे इश्को मोहब्बत पी लिया, ते उमैया दी हवेली है, ते आप खड़े होए अल्लाह दी इबादत कर रहे ने। रकू किया, सजदे विच गए, पिछों उमैया आया, आके बड़ा जोरदार ठुड्डा मारिया, ओए मेरी हवेली च की कर रहे हैं?
حضرت بلال نے کہا میں اللہ دی عبادت کر رہا ہوں. کیڑے اللہ دی؟ فرمایا ایک اللہ دی عبادت کر رہا ہوں. انہیں آخیا بغیر ویکھیوں ساڈے تے اے خدا سامنے نے تے تیرا کتھے وے؟ فرمایا یہ سیرت دیاں کتاباں دے جڑے جملے نے انہاں دا خلاصہ عرض کر رہا کہ حضرت بلال نے سینہ تان کے فرمایا تواڈے اے جڑے جھوٹے نے جنہاں نو تسی سامنے لئی پھردے ہو انہاں جھوٹیاں نو میں نہیں پوجدا. میں تے ان دے کولوں ایک سنیا ہے جن دی زبان تو کدی جھوٹ نکلیا ہی نہیں ہے. انہیں کہا کہ یہ رات دا ٹائم سی. کیڑا ٹائم سی؟ رات دا ٹائم سی. اس نے آپ جڑا بن کے تے جڑے دیہاتاں دے پنڈاں دے لوگ رہن والے ایتھے موجود نے ایسے ایسے درخت ہوندے نے کنڈیاں والے جنہ دے بڑے ہی زہریلے تے جڑے نے بڑے وس والے کنڈے ہوندے نے کہ وہ بندے نو ایک چبھ جائے نا تو ان دی وس اینی ہوندی ان دا درد اینا ہوندا کہ بندہ برداشت نہیں کر سکدا. حضرت بلال پاک نو انہیں بن کے جڑا نا چھاپی ایک درخت دا جو شاخ مگائی ان دے جڑے کنڈے لا لا کے تے آپ دے جسم دے چبھوندا پیا تے کہندا ہے کہ میں تیرا مالک ہاں تو میرا غلام ہے میرے تو علاوہ تیرا کوئی نہیں کسے نے تینوں چھڑانا نہیں تو میرے قبضے وچ ہے تے تیرا ایتھے حمایتی بھی کوئی نہیں تیرا کوئی مددگار بھی کوئی نہیں تے چنگا اے ہوئی ہے کہ تو میرے خداواں نو من انہاں نو چھڑ دے انہاں دے خدا نو چھڑ دے. حضرت بلال نے کیا جسم میرا تیرے حوالے آ میرے بدن دا میرے تن دا تے تو مالک ہیں مگر میری روح تے میرے دل دا تو مالک نہیں ہے. وہ اوہی مالک ہے کہ جن دے ورگا کائنات وچ کوئی نہیں ہے جن نے دسیا ہے کہ خدا وحدہ لا شریک ہے. یہ گلاں حضرت بلال نے کیتیاں انہیں ساری رات آپ انہوں بن کے تے آپ انہوں کنڈے چبوئے آپ انہوں ماریا. سویر ہوئی ایک پہاڑی جگہ ہے اس جگہ دے اتے بڑی گرم تے دنیا کائنات دے کسے بھی کونے وچ بندہ ہوئے تو انہوں بندہ پوچھے نا کہ یار سب تو زیادہ گرمی پیندی کتھے ہے تو وہ کہندا یار مکے دی سرزمین تے بڑی گرمی پیندی. اج دے دور وچ بھی تسی تحقیق کرو پھر اس وقت گرمی اور پھر پہاڑی دے اتے آپ اس جگہ جتھے پوری دنیا دی اج بھی مشہور گرمی پیندی تو اس وقت بھی اتھے پہاڑی دے اتے جا کے لٹا کے آپ دے پیٹ دے اتے پتھر رکھ کے آپ پھر مارنا شروع کر دیتا. آپ اتنا کو ماریا مگر آپ کو جدوں بھی امیہ بدبخت پوچھدا سی کہ ہاں بھئی کی خیال ہے آپ ایک ہی جواب دیندے سن تینوں راتی بھی کیا سی نا کہ میرے جسم دا تن دا تے تو مالک ہو سکنا ہے مگر دل دا تو مالک نہیں. میں دل اس محبوب نو دے چکیا جن نے دسیا اللہ ایک ہے تے وحدہ لا شریک ہے. حضرت بلال رضی اللہ تعالیٰ نو آپ نو ماریا دن نو بھی ماریا. صرف ایک دن دی بات نہیں 2 دن دی بات نہیں 2 ہفتیاں دی بات نہیں 1 مہینے دی بات نہیں 2 مہینے دی بات نہیں. کوئی ایسا ظلم نہیں کوئی ایسا تشدد نہیں کوئی ایسی مار نہیں جڑی آپ نو ماری نہ گئی ہوئے. تلواراں دے نیزیاں دے حجاں مار مار کے آپ نو کیا جاندا سی بھی چھڑنا ہے کہ نہیں. 10 آپ اتنا ہی بلند آواز دے نال احد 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 اللہ الصمد اللہ الصمد بار بار رب العالمین دی وحدانیت دا ذکر کر دے. وَرَسُولُهُ احمد میرے آقا علیہ الصلوۃ والتسلیم دا نام جپ دے. دن گزردا ہے رات گزردی رات نو بھی مار دن نو بھی مار. اتھوں تک لکھن والیاں نے لکھے آپ دی چربی دے نال کوئلے بھسم ہو جاندے سن اگ بجھ جاندی سی مگر آپ احد احد دے نعرے بلند کر دے سن.
بلال پاک نو رات بھی دن نو بھی مکے دے گماشتے نوجوان بلا کے کائنات دا مذاق بلال نو بنا دیتا گیا، مگر بلال دی آواز پست نہیں ہوندی، کمزور نہیں ہوندی، اتنی بلند ہوندی ہے جتنا امیہ ظلم کردہ ہے، جتنا کافر ظلم کردے نے۔ ایک دن کہن لگا امیہ کہن لگا اج یا مر جائیں دا یا تو اونا دا دین چھڑ دے میں دا۔ ایک گان دی کھل لئی ذرا تصور کرو، اس دے اندر آپ نو بند کر دیتا گیا، ٹیر دی گرمی پتھر دے اتے رکھ کے اتے لویا رکھ دیتا گیا، ماریا گیا، حجہ ماریاں گئیاں۔ بلال پاک اتنا ہی بلند آواز دے نال احد احد اللہ الصمد ورسولہ احمد اللہ احد نغمے آپ علاق دے پہلے میری سرکار نو پتا چلیا، فرمایا میرے غلاموں اپنے ساتھی دا پتا کرو، اس دی مدد کرو، اپنے ساتھی دا خیال کرو، کیونکہ میرا نبی میرے آقا آپ دی عظمت دے شان، آپ غلامہ دا دکھ نہیں برداشت کر سکتے، دکھ نہیں سہ سکتے۔ رب نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ میرے آقا علیہ الصلوۃ والتسلیم نو اپنے غلام مومن دی تکلیف برداشت نہیں، ہر کوئی حریص مال دا اپنے آپ واسطے حریص ہے، میرے آقا علیہ السلام حریص نے امت واسطے غلامہ واسطے حریص نے۔ ادھر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ گزرے، آپ نے دیکھا بڑی روایات نے، آپ نے اس تو پہلے بھی کیا بلال یہ ظالم اتنا ظلم کردہ ہے، تیری آواز اتنی بلند ہوندی ہے، کسے ویلے تو چپ کر جایا کر، آہستہ بول لیا کر۔ آپ نے فرمایا ابو بکر کیوں میں آہستہ بولا، میں دے جھوٹے دے سامنے اپنے سچے رب دا ذکر نہ کراں، میں اپنے آقا دا ذکر نہ کراں۔ اور اس شاکان نے لکھا بلال نے جدو آپ نے کیا اے ظالم اتنا ماردا ہے، اتنیاں تکلیفاں دیتا ہے، میں ابو بکر تینوں پتہ ہے تو میرے ال ویکھ کے پریشان ہو گئے، اکھاں وچ آنسو آ گئے، بازار وچ تے کوئی برتن خریدے نا تو انہوں بھی ٹھکور ٹھکور کے ویکھدا کچا ہے کہ پکا ہے، تے میں عشق بازار کا برتن ہوں، عشق بازار کے اندر میں بھی ایک برتن ہوں، مجھے بھی مالک خریدنے والا ہے اور دیکھ رہا ہے یہ کچا ہے یا پکا ہے، یہ سرخ ہے یا پیلا ہے۔ صدیق آزمان میں آزمانے والا وہ آزما رہا ہے، اور میں اپنی آزمائش پر اللہ کے حکم سے پورا اتر رہا ہوں۔ میرے آقا علیہ الصلوۃ والتسلیم کی بارگاہ کے اندر صدیق اکبر رضی اللہ عنہ حاضر ہوئے، یا رسول اللہ اج تے بلال دی حالت ویکھی نہیں جا رہی، بے ہوش ہو جاتے نے، وہ ماردہ ماردہ تھک جاتا ہے، مگر بلال مار کھاندے کھاندے تھک دے نہیں، انہوں کہندے نے سا لے لے تے پھر مار لے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا پھر ابو بکر تیرا کی خیال ہے؟ یا رسول اللہ اجازت ہوئے تے میں خرید نہ لواں، میں بلال کو خرید کے آزاد نہ کروا دوں؟ میرے آقا نے فرمایا جاؤ بلال، ابو بکر جاؤ، تے جدو خریدنا ہے نا تے میرا بھی حصہ نال پا لینا، میرا بھی حصہ۔ یا رسول اللہ آپ تو آپ فرمائے ابو بکر بھی آپ کا غلام ہے، بلال بھی آپ کا غلام ہے، اجازت لے۔
सिद्दीक अकबर वापिस आए, उमैया नाल गलबात की थी, क्यों तू इतना जुल्म करना है, क्यों इन्हां गुलामां नूं मारना है। उमैया कहन लगा तेनू इतना ही प्यार है ते इसनू खरीद ले, मैं तेरा कर्जा भी देना है, मैं तेरे पैसे भी देने ने, तू उन्हां दे बदले। फरमाया ठीक है गल कर। कहन लगा जेड़े मैं तेरे पैसे देने ने वो भी मैं नहीं देंगा। फरमाया होर तेरी कोई गल बात है, शर्त ते गल कर। कहन लगा तेरा एक गुलाम नस्ताख अरबी है, बड़ा सोहना है, चिट्टे रंग वाला है, वो दे दे। फरमाया ठीक है गल मुक गई। जदों आपने इन्नी गल की ते आप जिस वेले आ रहे सन ना, तो उन्हें पता लग गया कि अबू बकर सिद्दीक होने इन्हू खरीदन वास्ते आ रहे ने। तो उमैया अपने गुमाश्ता नू अपने साथियों नू कहन लगा अज मैं अबू बकर नाल ऐसा खेल खेलांगा कि इनदे नाल अज तक किसी ने ऐसा खेल खेलिया ही नहीं होवेगा। मगर कुदरत वेख रही सी जालिमा तू की जेड़ा खेल खेलना है। अबू बकर ऐसा खेल खेलेगा कि इसके इस किरदार का जिक्र हम कयामत तक के लिए कुरान मजीद के अंदर कर देंगे। अल्लाह अकबर। कहने लगा अपना उस अरबी गुलाम नस्ताख वो भी मुझे दे दे। फरमाया गल मुक गई ठीक है। कहने लगा नहीं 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 उसकी बीवी भी दे दे। आपने फरमाया ठीक है गल मुक गई। कहने लगा नहीं नहीं उसकी बीवी और उसके साथ उसकी बेटी भी दे दे। फरमाया ठीक है गल मुक गई। कहने लगा नहीं नहीं इसके लिए रिवायात के अंदर आता है 200 दीनार से लेकर हजारों दीनार की बात उसने की उमैया ने कि इतने दीनार तू दे दे। तो फिर बिलाल फरमाया जालिम तू किसी एक जगह पे रुकता ही नहीं है, बार बार झूठ बोले जा रहा है, बार बार कभी कुछ कभी कुछ कभी कुछ। कह लगा ला तो इज्जत की कसम जी होन गल की मैं पूरा रवादा। आपने उन्होंने अपना गुलाम भी दे दिया अरबी, उसकी बीवी भी दे दी, उसकी बेटी भी दे दी, 200 दीनार कम अज कम इससे ज्यादा कभी आता है वो भी दे दिया। उधर जाके उमैया कहने लगा ओ हबशी आप बेहोश ने, आप उन कोई होश नहीं, वो अपने अल्लों मार चुकिया सी। हिलादा जाके हजरत बिलाल नू ओ हबशी होश कर, कोई सांस ले ताकि मुझे पूरी कीमत जो मिल रही है ये मेरे पास रहे। सिद्दीक अकबर कहते ने बिलाल नू होश कोई नहीं, उठ नहीं सकते, चल नहीं सकते। मेरे नाल सरकार ने दूसरे अपने गुलाम जैद नू भेजा होया सी कि जा मेरा अबू बकर अज बिलाल नू आज़ाद करान लगा है, खरीदन लगा है, तो तू भी नाल जा। एक तरफों जैद ने इन्हां ने मोढ़ा दिता, एक पासों मैं दिता। बिलाले पाक नू होश कोई नहीं, उस जालम ने मारिया ही इन्ना सी, जिस्म का कोई हिस्सा ऐसा नहीं सी जिथों खून का फुहारा ना चलता पिया होवे, जख्मी ना होवे। मेरे भाइयों अम्मा आमिना मस्जिद में हाजिर होने वालों, कलमा पढ़ लेना बड़ा सौखा है, इसको संभालना बड़ा औखा है। इसकी कदर व कीमत पूछनी है तो बिलाल से पूछे, सहाबा से सलमान सुहैब, इन गुलामों से पूछे, मेरे आका के गुलाम करबला के शहनशाह से पूछे जिन्होंने इस कलमे की कीमत अदा की है। मुझे और आपको तो माँ बाप मुसलमान सन, मुफ्त विच कलमा मिल गया, दीन मिल गया, कोई कदर नहीं। इधर देखे बिलाले पा लैके जब सिद्दीक अकबर चले, आप नू सहारा दे के उसने ठट्ठा कीता, कैका मारिया। कह लगा सिद्दीक तेरी जहानत, तेरी बारीक बीनी सिर्फ मक्के दी मंडियां दे अंदर मशहूर नहीं, तेरी तिजारत, तेरी गलबात, तेरी बारीक बीनी यमन दियां मंडियां तक मशहूर है। मगर अज तू धोखा खा गया है, एक खोटे अखरोट दे बदले तू मैनू लाल दे दिता। आपने फरमाया जालिमा ये तेरे वास्ते आ कि तू मेरे कोलों जिन्हों लिया इन्हों की तो एक खोटे अखरोट के बराबर भी कीमत नहीं,
تو اس دے بدلے مینوں ایڈا سونا قیمتی لال دے دیتا ہے کہ جس کی قیمت دا تینوں پتہ ہی نہیں ہے. اگر میرے پاس تو جو میرے مکے کے اندر میری پراپرٹی ہے، جو منڈیوں کے اندر میرا سامان تجارت ہے، آج تو کہیں سارا بھی مانتا، اور رب کعبہ کی عزت کی قسم اگر میرے پاس یمن کی سلطنت بھی ہوتی وہ بھی میں بلال کے بدلے دے دیتا، پھر بھی میں کہتا میں آسانی وچ رہ گیا، میں فائدے وچ رہ گیا، تو ہی چپ کر گیا سیں. اگر تو منگدا چلا جاندہ صدیق اکبر اج کائنات ساری بلال دے قدماں تے قربان فرمایا ظالمات تینوں کی پتا تے میرا وجدان کہندا کھڑی دا تاجدار آپ دی روح اتھوں گزر رہی سی. آپ نے بڑی سونی بات کی تھی. آپ فرمان لگے ہو کچ بھی من کا تے لال بھی من کا تے اکو رنگ دہانا جازر کر دے کول لی جائے تے فرق ہے لکھا کوہانا پتل سونے نال نتل جی میں سر میں نالی کو لے کعوہ دی قدر محمد جتھے کوئل بولے. بلکہ اگے بڑی سونی گل میری تواڈی مٹھی زبان وچ حضرت میاں صاحب نے سمجھان واسطے مینوں توانوں بھی ایک سبق دیتا. آپ فرما دے نے گندا کانا اکو جیسے تے پیندے رس زمین دی، ایک بھکا ایک مصری بھریا تے قدرت نہیں گمی. آپ نے فرمایا بلکہ ایتھے کو اور بھی اگلی گل میاں صاحب دے نال بھی کسے گل کی تھی. میاں صاحب غضب ہو گیا، ایسا غضب کہ یوسف علیہ السلام اللہ دا نبی کھوٹیاں گرما تے وک گیا. قرآن دے وچ ذکر آ گیا وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودًا. کھوٹیاں پیسیاں یوسف علیہ السلام اللہ دا نبی کھوٹیاں پیسیاں فرمایا سوال کرن والیا نہ ویچن والیاں نو پتا سی نہ خریدن والیاں نو پتا سی. ویچن والے بھی دشمن خریدن والے بھی مسافر. آپ فرماتے ہیں میرے کو پوچھ کہ کون قیمت لاندا تے کون قیمت دیندا پھر پتا چلدا. میاں صاحب کہتے ہیں جے یعقوب کر دے قیمت تے مل زلیخا لاندی اور جان دیندی ایک دید دے بدلے تے او بھی قبول نہ پہنے. مایا اور ظالمات تینوں کی پتا کہ بلال دا مقام کیے، بلال دا رتبہ کیے، اور میرے کو دنیا کائنات ہوندی میں ساری بلال دے قدمہ تے قربان کر دیندہ. حضرت بلال نو صدیق اکبر رضی اللہ عنہ کار لے کے آئے. ہفتے بعد حضرت بلال نو ہوش آئی. اس ظالم نے اتنا ماریا جدو ہوش آئی اکھاں کھول دیاں پوچھتے نے صدیق میرے آقا کتھے نے؟ فرمایا
سرکار روزانہ آ کے تیرے جسم تے ہاتھ بھی پھیر دے سن تے تیرے واسطے دعاواں بھی کر دے سن. ابو بکر مینوں سرکار دی بارگاہ وچ لے چل. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے بلال نال لے کے میرے آقا دی بارگاہ وچ چلے. جویں حجرے دے اندر قدم بلال نے رکھیا رب دا محبوب رب دا حبیب کھڑا ہو گیا. اگے بڑے بلال سینے نال لایا. میرے آقا علیہ السلام نے سینے دے نال لایا سر تے پیار دیتا. چولی وچ لے کے رب دا محبوب بیٹھ گیا. سرکار پیار کر رہے نے سرکار پیار کر رہے نے. ایک کدوں مقام ملیا جدو تن من اپنا گواہ بیٹھے. تسی اسی تے انگلی کٹا کے شہیدہ وچ نام لکھان والے ہیں. میرے آقا علیہ الصلوۃ والتسلیم نے ایک حدیث بیان کی تھی جس کا مفہوم ہے وہ کہ امام ذمہ دار ہے اور مؤذن دے حوالے دے نال میرے آقا علیہ الصلوۃ والتسلیم نے پھر اگے ارشاد فرمایا تو اسلام کا پہلا امام میرے آقا ہے اور اسلام کا پہلا مؤذن بلال پاک ہے. میرے آقا علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا لوگوں میں عرب کا سردار ہوں بلال حبش کا سردار ہے. بلال پاک سارا دن میرے آقا دے خدمت وچ رہندے نے رات نو صدیق اکبر دے گھر وچ آ جاندے نے. ایک دن ابتدا دے اندر جدو آپ نے خریدیا نا امیہ کولو تے ایک دن گھر وچ تے آپ نے نا پیار نال صدیق اکبر رضی اللہ عنہ نے کن تو پھڑ کے نا پیار نال فرمایا تینوں ایویں ویلیا نہیں رہن دینا حضور فرماؤ. فرمایا تینوں لکھنا پڑھنا سکھانا ہے. آپ جدوں بھی آدھے سن نا باہروں تے کسے درخت دا کوئی جڑا نا شاخ توڑ کے ان دی قلم بنا کے تے لیا کے تے نیم دے پتے لیا کے تے سیاہی بنا کے دینا بلال انج لکھیا کر انج لکھنا ہے. ایک دن صدیق اکبر رضی اللہ عنہ بڑے خوش آئے. بلال کہندے نے کہ میں دیکھیا کہ آپ بڑے خوش نے تے میں لکھ رہا سا تے میرے ہاتھ جڑے نا اور نیم دی سیاہی دے نال لبڑے ہوئے سن. تو صدیق اکبر نے فرمایا اپنے ہاتھ تھوڑے ڈھیلے چھوڑ میرے قریب کر. جویں میں ہاتھ ڈھیلے چھٹے تو صدیق اکبر نے میرے ہاتھاں نوں چوم لیا. جدو چومیا تے میں کہا حضور یہ کیا ہے؟ فرمایا آج میں آقا علیہ السلام سے حدیث سن کر آیا ہوں کہ لوگوں شہید کے خون سے زیادہ عظمت اور شان والی عالم کے قلم کی سیاہی ہے. عالم دین کے قلم کی سیاہی شہید کے خون سے بھی زیادہ افضل و اعلیٰ ہے. آج یہ میں آقا سے حدیث سن کر آیا ہوں تو اسی لیے میں تیرے ہاتھوں کو چوم رہا ہوں. میں اپنی قسمت تے بلال کہندے نے ناز کیتا کہ اتنا مقام کہ صدیق اکبر میرے ہاتھاں نوں چوم رہے نے تے میرے ہاتھ بھی سیاہی دے نال لبڑے ہوئے انہاں نوں چوم رہے نے. میں پورے ہاتھ دوویں پھر جڑا نا سیاہی دے اندر لبیڑ گلے کر لے. حضرت بلال رضی اللہ تعالی عنہ اقبال کہتے ہیں اذان ازل سے تیرے عشق کا ترانہ بنی نماز تیری دید کا ایک بہانہ بنی. میرے آقا علیہ الصلوۃ والتسلیم نے یار جڑا بلال دی نقل اتارے میرے آقا انہوں اینا کو قبول کر لیندے نے. ابو محذورہ جدو مکہ فتح ہویا نا تو حضرت بلال میرے آقا نے فرمایا بلال کعبے دی چھت تے کھڑا ہو جا. کافرہ نے کیا اس ویلے تو پہلے اسی مر جاندے چنگا. کسے کیا میرا پیو مر گیا چنگا ہویا. انہیں اج کو غلام نو کعبے دی چھت تے تو نہیں دیکھیا نا. کچھ اپنے دے دل وچ ہی خیال آیا اور سارے اج صدیق اکبر بھی تھلے نے عمر بھی تھلے نے. اور عمر وہ ہیں لوگوں کو کہتے تھے لوگوں
ہمارے ایک سردار نے دوسرے سردار کو خرید کر آزاد کیا ہے۔ امیر عمر فاروق جیسی ہستی کہتی تھی لوگوں بلال میرا سردار ہے، بلال میرا سردار ہے، سیدنا بلال عمر فاروق کہا کرتے تھے۔ اور اللہ اکبر، میرے آقا علیہ السلام نے اج سارے نو تھلے بلال نو کعبے دی چھت تے کھڑا کیتا۔ حضرت بلال اذان پڑھ رہے ہیں، میرے آقا دی خاطر کوئی دکھ سہ کے تا ویکھو پھر میرے آقا کتھوں تک پہنچا دینے۔ صرف اتھوں تک نہیں، ایک دن صبح ہوئی میرے آقا نے فرمایا بلال کون سا ایسا عمل کرتا ہے، میں نے رات کو اپنے آگے آگے جنت کے اندر تیرے چلنے کی جوتیوں کی آواز کو بھی میں نے سنا ہے، کون سا ایسا عمل تو بلال کرتا ہے کہ رات کو میں نے جنت کے اندر اپنے آگے آگے چلتے ہوئے تیری جوتیوں کی آواز کو سنا ہے۔ تیری آواز نہیں، تیری جوتیوں کی آواز کو میں نے پھٹک پھٹک کو سنا ہے۔ اللہ اکبر، میرے آقا علیہ السلام نے فرمایا کل قیامت کے دن بلال مجھ سے پہلے میری سواری کی مہار پکڑ کر جنت میں جائے گا۔ سرکار کے پاس ایک دن حاضر ہوئے، آخری حدیث سماعت فرمائے، بلال پاک کا تذکرہ تو ختم نہیں ہو سکتا۔ آپ نے سرکار کی بارگاہ میں ایک دن آئے، سرکار نے فرمایا آؤ بلال ہمارے ساتھ کھانا کھاؤ۔ یا رسول اللہ میرا تے روزہ ہے۔ فرمایا اچھا، واہ بلال ہم اپنا رزق یہاں کھا رہے ہیں، تیرا رزق جنت کے اندر محفوظ ہو رہا ہے۔ اور سرکار نے آگے پھر فرمایا جب کوئی روزے دار کے سامنے کھاتا ہے نا تو وہ دیکھ رہا ہوتا ہے میرا تے روزہ ہے، یہ کھا رہا ہے، تو روزے دار کی ہڈیاں بھی اس کے لیے دعائے مغفرت کرتی ہیں۔ بلال تیرا رزق جنت کے اندر محفوظ ہو رہا ہے اور ہم اپنا رزق کھا رہے ہیں۔ وہ حضرت بلال کا آج ہم نے تھوڑا سا ذکر کیا ہے۔ اللہ محبوب کے ان پیارے اشاکان کے صدقے سے ہم سب کی دنیا کا برکت دے۔